حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی والدہ دا انتقال ایسے وقت چ ہویا جدو حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ آقا دے نال غزوے چ شریک سن جدو حضرت سعد غزوے تو واپس آئے آقا مدنی دی خدمت چ حاضر ہوئے عرض کرن لگے سونیا جدو میں تواڈے نال غزوے چ شریک سا میری والدہ دا انتقال ہو گیا میری والدہ دنیا دے اندر نہیں رہی آقا اگر میں اپنی والدہ دی طرفوں کوئی صدقہ کراں میں کوئی خیرات کراں کہ میری والدہ نوں دا فائدہ ہوئے گا یا نہیں ہوئے گا میری والدہ نوں دا اجر ملے گا یا نہیں ملے گا رب کریم میرے صدقہ کرن دا میری والدہ نوں فائدہ دے گا یا نہیں دے گا آقا مدنی نے فرمایا امام الانبیاء نے فرمایا اے سعد تو اپنی والدہ دی طرفوں جو بھی صدقہ کرے گا رب کریم ان دا فائدہ تیری والدہ نو ضرور عطا کرے گا حضرت سعد بن عبادہ عرض کرن لگے آقا پھر میں تانوں گواہ بنا کے کہنا وا میں اپنا باغ اپنی والدہ دے نام تو صدقہ کر دیتا ایسے ہی اولاد نو چاہیدا ہے اپنے ماں باپ دے دنیا تو چلے جان تو بعد دعاواں چ انہاں نو یاد کرن رب کریم تو انہاں دی مغفرت دی دعا کر دے رہے اور اللہ پاک کو اے منگ دے رہے اے پروردگار جویں انہاں نے ساڈے تے مہربانی کیتی جویں انہاں نے شفقت دا معاملہ ساڈے نال کیتا رب کریم تو بھی انہاں نو معاف فرما دے اور خود خالق کائنات نے قرآن سے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اولاد نو چاہیدا ہے اپنی دعاواں چ منگن اے اللہ جویں میرے ماں پیو نے بچپن دے میرے اوتے رحم کیتا سونے ربا تو انہاں دے دنیا تو جان تو بعد انہاں دے اوتے رحم و کرم دا معاملہ فرما ماں باپ دے دنیا تو چلے جان تو بعد دعاواں دے اندر انہاں نو یاد رکھیا کرو انہاں دی طرفوں صدقہ کیتا کرو خیرات کرو رب کریم ان دا فائدہ انہاں نو عطا کرے گا اور اپنے والدین دی قبراں تے جمعے والے دن بھی جان دی کوشش کریا کرو میرے سونے پاک پیغمبر نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن اپنے والدین دی کسے دی قبر تے جائے گا رب کریم او بندے نو قیامت دے دن فرما بردار اولاد دے نال کھڑا کرے گا اس لیے اپنے ماں باپ دی طرفوں صدقہ خیرات اور انہاں دی طرفوں استغفار اور جمعے والے دن انہاں دی قبراں تے جانا چاہیدا ہے اللہ تعالی سب نو اپنے ماں پیو دا حق ادا کرن دی توفیق عطا